اکبر گاہ چایا ہے اللہ اکبر میرے حبیب دا چہرہ ویکھ دے نالے حضور علیہ السلام دی زلفاں ویکھ دے فوراً اکھاں دے وچوں آنسو آ گئے فوراً رومن لگ گیا ہے میرے حبیب نے فرمایا اے میرا پیارا غلام تینوں بڑا عرصہ گزر گیا ہے اے میرا غلام اج دی تک تو رونا نہیں ہے آنسو نہیں آئے اتھرو نہیں آئے اے میرا غلام دساں میں اج آنسو کیوں ہے رو کیوں رہے ہیں غلام ہاتھ جوڑ کے عرض کردہ ہے اے سونے لجپالا میرے رب نے منو بڑا غریب بنایا ہے سونے میرے کلو زر زمرات کوئی نہیں مال خزانے کوئی نہیں دولتہ کوئی نہیں اے سونے آج میرے ذہن دے اندر خیال آیا دل دے اندر خیال آیا کاش میرے کلو پیسہ ہویا کاش میرے کلو دولت ہویا زر زمرات ہویا اے سونے لجپالا ول میں در در دیا ٹھوکرانا کھاما اے سونے ول 24 گھنٹے ہوئے نا میری اکھاں ہوئے نا اے سونے تیرا چہرہ ہوئے بس تیرا ہی دیدار کردہ رہ جائے اللہ اکبر کبیرہ دوستان گرامی قدر غور کرنا میرے حبیب نے غلام نو روتا ویکھیا میرے مصطفیٰ کھڑے ہو گئے فرمایا اے میرا پیارا غلام اے دساویں آج کیوں پیارونا ہے اے میرا غلام جے کر تو غربت واسطے پیارونا ہے بل ذرا کھڑا ہو جا فرمایا ذرا کھڑا ہو جا آج تیرا نبی تینوں غربت دے بدلے انعام عطا کرنا چاہتا ہے اللہ اکبر کبیرہ میرے حبیب دا پیارا غریب غلام کھڑا ہویا ہے قبلہ او غلام جس دا پھٹا پرانا لباس جس دے لباس نو ٹاکیاں لگی ہویاں اللہ اکبر کبیرہ او غلام کھڑا ہویا ہے جڑا صبح تو لے کے شام تک مزدوریاں کرن والا جڑا در در دیاں ٹھوکراں کھاون والا اللہ اکبر غلام کھڑا ہویا ہے میرے حبیب بھی کھڑے ہو گئے تمام غلام تمام صحابہ کھڑے ہو گئے اللہ اکبر کبیرہ میرے حبیب نے فرمایا اے میرا غلام میرے قریب آ جا او غریب غلام قریب آئے قبلہ دیکھے میرا نبی کس طرح رحمت بن کے آیا ہے اج تو تے میں تے غربات نفرت کر دے آئے تیرے میرے تعلقات تے امیران دے نال بن گئے امیرانو جناب والا تو تے میں جھک جھک کے سلام کر دے آئے جنہاں کو پیسہ ہوئے دولت مال خزانہ ہوئے انہوں جناب والا بڑے ادب دے نال مل دے آئے لیکن غریب دے سلام دا جواب بھی کوئی نہیں دوستان گرامی قدر غور کرنا میرے حبیب دی سنت کیا ہے غور کرنا میرے حبیب علیہ السلام نے غلام نو سینے دے نال لایا ہے نالے فرمایا اے میرا غلام اے دساویا ذرا او ہاتھ سامنے کریا جنہ ہتھاں دے نال حلال دا رزق کمیندا ہے اللہ اکبر کبیرہ غلام نے ہتھانوں سامنے کیتا ہے اور ہتھاں تے قبلہ برم آ گئے چھالے پک گئے زخم آ گئے اللہ اکبر کبیرہ میرے حبیب نے زخم ویکھے میرے حبیب نے غلام دے ہتھاں چو پکڑے تے اپنے ہونٹاں دے نال لالے اللہ اکبر کبیرہ یار ویک حضور علیہ السلام اپنے غریب غلام دے ہتھنوں جناب والا پکڑ کے ہونٹاں دے نال لگا کے بوسا پہلے اللہ اکبر میرے حبیب غلام دے ہتھنوں چوم رہے غلام عرض کردہ ہے اے سونے اے لجپالا میں کتھے اے سونے تسا کتھے تسا کہنا تو امیرو اے سونے میرے ورگا غریب کوئی نہیں پورے علاقے دے اندر اے سونے تسا دے رب دے حبیب بن کے کائنات جلوہ کر روئے وے اے سونے میرا پھٹا پرانا لباس اے سونے اصل قانون تے وے اصل اصول تے وے اے سونے اولاد والدین دے ہاتھ چم دیئے سونے
مرید پیر دے ہاتھ چمدا ہے شاگرد استاد دے ہاتھ چمدا ہے اے سونیا صحابی نبی دے ہاتھ چمدا ہے اے سونیا میں غریب ہاں تساں کائنات تو بد کے امیر ہو اے سونیا اج میرے ہاتھ پہ چومدے ہو وجہ کیا ہے میرے حبیب نے فرمایا اے میرا پیارا غلام میں اپنی امت نو سبق دینا چاہنا چونکہ ایک وقت آمنا ہے فرمایا لوگوں نے امیرہ نو رشتہ دار سمجھنا ہے امیرہ دے نال دوستیاں قائم کرنیاں نے فرمایا غربا دے نال پیار نہیں کرنا فرمایا میں انہوں نے دسنا چاہنا کہ غربا تو نفرت کرنا اے فرعون دا عمل غربا نو سینے دے نال لا لینا امام الانبیاء دی سنت ہے اللہ اکبر کبیرہ بل میرے حبیب فرمان لگے اے میرا غلام ہن منگ لے کیا منگنا چاہنا ہے فرمایا رب العالمین نے میں نو طاقت عطا کیتی ہے اے میرا غلام جے کر تو ساری کائنات دی بادشاہی بھی منگے فرمایا میں تنو عطا فرمان واسطے تیار ہاں غلام عرض کردا ہے اے سونیا ہن دولت دی لوڑ کوئی نہیں اے سونیا زر زیورات دی لوڑ کوئی نہیں مال خزانے دی لوڑ کوئی اے سونیا ہن تہاڈا جسم میرے جسم دے نال مس ہو گیا ہے اے سونیا بس دنیا دی طلب کوئی نہیں ہن غربت دے اندر چس آ گئی ہے میرے حبیب نے فرمایا اے میرا غلام جے کر تینوں دنیا دی لوڑ کوئی نہیں خزانہ دی لوڑ کوئی نہیں فرمایا ول سن لے جس ٹائم قیامت دا میدان آونا ہے فرمایا ہر میرے غلام نے جنت دے اندر جاونا ہے فرمایا پر جس ٹائم تیرا نمبر آونا جبریل نے اعلان کرنا ہے کائنات والے ہو سن لو حضور علیہ السلام دا او غلام جڑا دنیا دے اندر بڑا غریب آ جس کو زر زیورات کوئی نہ مال خزانے کوئی نہ اج ویکھو تمام جنتیاں دا بادشاہ بن کے تمام جنتیاں دا سلطان بن کے جنت دے اندر جا رہا ہے